میرے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا من کذب علی متعمدا فلیتبوا مقعدہ من النار. یہ حدیث پاک ہے. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا او گل جیڑی میں نہیں کیتی تے بندہ میرے والے منسوب کرے کہ آ حضور فرمایا ہے. حضور فرماندے نے میں نہیں کیتی، بندہ اپنے کولوں کہہ رہا ہے کہ میں کیتی ہے. حضور فرماندے نے او بندہ اپنا ٹھکانہ جہنم سمجھے. اللہ اکبر کبیرہ. پھر آج دی تقریر کرن والے بھی کرما والے من گھڑت گلاں من گھڑت روایتاں جنہ دا نہ قرآن نہ تعلق نہ حدیث نہ تعلق لوگاں نو دس رہے ہوندے نے. عوام بولی بالی عوام نو پتہ کوئی نہیں، عوام واہ واہ کردی پئی ہوندی. تو ایک واقعہ بڑا پڑھیا ہونا ہے، سکول دے کتاباں چ بھی ہوندا ہے تے اونج بھی کسی مولوی کول سنیا ہونا ہے. وہ واقعہ بیان کردے نے جی حضور علیہ الصلوۃ والسلام آوندے سن گلی وچوں گزردے سن، ایک مائی ہوندی سی تے او چھت تو کوڑا سٹدی آئی. حضور علیہ الصلوۃ والسلام تے پوندا آئی. حضور آندے کچھ نئے اگاں لگ جاندے آئے. 2 دن مائی کیتا. ایک باری حضور آئے تے مائی نظر کون آئی. حضور گھر ٹوٹ گئے. انہاں مائی دی کیڑی او عیادت کیتی. مائی بیمار آئی. انہاں مائی دا پتہ کیتا. او جی حضور علیہ الصلوۃ والسلام دا بڑا اخلاق ہے. او کوڑا سٹن والی مائی دے گھر ٹوٹ گیا. اے گل مولوی بھی بیان کردے پے ہوندے جڑے اگاں نہیں اپڑے ہوندے اے ادگڑے جے تے عوام بھی واہ واہ کردی پئی ہوندی. اچھا اے گلاں تساں اپنے کول پوچھنیاں، جواب تسی اے کیڑا ضمیر ہے نا جواب ایتھوں لینا جی. یہ غیرت گوارا کر سکدی ہے کہ حضور جان تو تے کوئی کوڑا سٹے. بیلیا حضور تے جسم تے اللہ مکھی نہیں بان دیندا، اور جیڑا رب جسم تے مکھی نہیں بیٹھن دیندا وہ اللہ مائی کول کوڑا سٹواندا ہے. حضور علیہ الصلوۃ والسلام دے جسم دا سایہ نہیں کہ اتے کسے دا پیر نہ آ جائے. حضور دے جسم دا سایہ نہیں سی، اور جے سایہ تے اللہ پیر نہیں سی آن دیندا اس محبوب تے اللہ کوڑا سٹن دیندا ہے. اچھا حضور علیہ الصلوۃ والسلام دے سامنے ایک بندہ بیٹھیا تے انہاں تھوڑا بلند آواز نہ بولیا، اچھی بولیا. ایک صحابی رسول کول ہے، انہاں تلوار کڈ لئی. انہاں ایتھے رکھی تلوار. انہاں کہ ہن حضور دے سامنے اچھی بولو میں تیرا سر لا چھڑنا. میں کیا سنیا جڑے حضور دے سامنے اچھی نہیں بولن دیندے اوے او صحابہ انتظار کردے کہ مائی آوے تے کوڑا سٹے تے حضور پھر جانے. ممبر رسول تے بیٹھا رب کعبہ دی قسم اے گل نہ کسی حدیث دی کتاب وچ موجود ہے نہ قرآن وچ موجود ہے، کسی وڈی کتاب وچ اے گل کوئی نہیں. اے بے وقوف بندیاں دی بنائی ہوئی تے من گھڑت گل ہے. میرے آقا تے حضور علیہ الصلوۃ والسلام دے بارے سامنے اوے صحابہ کافراں نو اچھی نہ بولن دیندے، او کوڑا سٹن والے دی جو نسلاں ختم کر دیندے. ایک کسی واقعہ بیان کردے بھی ہونے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نزان پڑھ دے آئے. انہیں ایک کری ازان کوئی نہ پڑھی، سورج کوئی نہ چڑھیا. ان دا بھی حدیثاں دی کتاباں نہ کوئی تعلق. یہ سارے اپنے کولو بنائے واقعات نہ حدیث وچ موجود ہے نہ قرآن وچ موجود ہے کہ حضرت بلال ازان نہ پڑھی تو سورج چڑھیا کوئی نہ. سارے بندے حضرت بلال کو گئے جی ازان دوبارہ پڑھو، انہاں دوبارہ ازان پڑھی سورج تاں چڑھیا. یہ کسی حدیث دی کتاب وچ نہیں، اور نہ ہی تنوں کو بندہ بھی کھا سکتا ہے. ایویں میں اندے کول سنی میں دس چھڑی، میرے کول کسے سنی ہو سکا کر چھڑی، اے سلسلہ چلے. بیلیو اگرچہ تسی سادے ہو لیکن پسند حقیقت کرو کہ حقیقت کی ہے. اے نویں نویں گڈیاں تے نویں نویں پٹولے پانی دے اوتے بلبل ہوندے نے نا، تو بلبلیاں زیادہ دیر نہیں رہندے، وہ ایویں چند گھڑیاں ہوندے نے تے بلبلے لگدے سونے نے لیکن انہاں دی حقیقت کوئی نہیں ہوندی. حقیقت تھلے پانی ہوندا ہے. سونیو پانی آل آؤ بلبلیاں دے پیچھے نہ لگو، او لگنا ہے تے حضور دے اللہ دے قرآن دی بارے آؤ تے حضور دے فرمان